الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. انسان دے اُتے دنیا دے اندر مختلف قسم دے حالات آندے رہندے ہیں. کہیں لے خوشیاں، کہیں ویلے غم، کہیں ویلے دکھ اور کہیں ویلے سکھ آندے ہیں. چاہے حالات کسی قسم دے بھی ہون، چاہے حالات کتنے ہی چنگے ہون، کتنے ہی خراب ہون، مومن بندے دا ایمان، مومن بندے دا توکل، بھروسہ، آس اور امید صرف اور صرف ایک اللہ دی ذات دے ہوتے ہوندی ہے کہ اللہ دی مرضی جنہیں کرندہ راوے. میرا آس، میرا توکل، میرا بھروسہ، میری آس صرف اور صرف اس اللہ دی ذات دے ہوتے ہیں. اور جیرے بندہ اللہ دی ذات تے اپنا توکل نہیں رکھیں دا، اللہ دی ذات دے تے اپنی امید نہیں رکھیں دا، بعد اس نو دنیا دے وچ سزا اے مل دیئے جو اس دیاں امیداں ہر مردے تے پوینیاں، اس دیاں امیداں ہر قبر تے پوینیاں، اس دیاں امیداں، اس دا توکل، اس دا بھروسہ ہر پتھر تے آندا ہے. ود اس دا کہیں ایک جہاں تے در نہیں ہوندا، وہ کہیں لے کیرے در تے، کہیں لے کیرے در تے ویندا ہے. اے انسان نو دنیا دے وچ سزا مل ویندی ہے اللہ دے اوتے کامل یقین اور توکل نہ رکھن دی. اور جیڑا بندہ اللہ دی ذات دے اوتے کامل درجے دا توکل رکھیندا ہے، کامل درجے دی امید اللہ دی ذات تے رکھیندا ہے، ود اس نو کہیں قسم دی پریشانی نہیں رہندی. کسی قسم دے حالات ہون اس دا دل مطمئن ہوندا ہے جو میرا توکل، میرا بھروسہ اللہ دی ذات دے اوتے، یہ حالات آئے بھی اللہ دی طرفوں ہیں تو انہاں حالات نو ٹھیک بھی اس اللہ نے کرنا ہے. اور جیڑا بندہ اللہ دی ذات تے توکل رکھنے ود اللہ پاک اس دے نال معاملہ بھی ایسا کریندا ہے کہ ہر قسم دی پریشانی تو بھی اس نو نجات دے رہندا ہے، اور نال ہی نال اللہ پاک اس نو اپنا پسندیدہ اور محبوب انسان بھی بنا گھندا ہے. نبی علیہ السلام نو بھی اللہ پاک نے اسے توکل دا حکم فرمایا کہ اللہ دی ذات تے تورا توکل اور اللہ دی ذات تے تاری امید ہونی چاہیے. اور توکل اور امید دا مطلب اے بھی نہیں ہوندا کہ انسان کوئی کام کرنا ہے تے باہ ونجے آکھے بس میرا اللہ دے توکل آپیں تھی ویسی، اے بھی توکل نہیں. توکل دا مطلب یہ ہوندا ہے کہ انسان نے جیڑا کام کرنا ہے، دنیا دے جیڑے اسباب اللہ پاک نے اس کام واسطے بنائے ہیں، اپنی طاقت دے مطابق انسان انہاں اسباب نو اختیار کرے، کیونکہ یہ دنیا دار الاسباب ہے، اسباب دے تحت کام ہوندے ہیں.
جڑے اللہ پاک نے اسباب بنائے ہیں انہاں اسباب نو اختیار کر کے تے وقت اس دا نتیجہ اللہ دی ذات تے چھوڑ دے وے کہ میں اسباب اختیار کرنے ہیں میں او کر چھوڑے اگوں کام اللہ دا ہے اس نو پورا کرے یا نہ کرے۔ ایک بندے نے مثال دے طور تے ونجنا ہے لاہور کراچی، او گھر بیٹھا راوے بھی میں لاہور ونجنا ہے لیکن اللہ دی ذات تے میں امید ہے میں ہونے تھیں پہنچ ویساں، اتھیں بیٹھا بیٹھا میں پہنچ ویساں، اے اس دی بے وقوفی ہو سکتی، یہ توکل نہیں ہو سکتا۔ توکل ہے کہ اللہ پاک نے جڑے اسباب بنائے ہیں انہوں نے اختیار کرے۔ اللہ پاک نے اس موجودہ دور دے وچ انسان دی سہولت واسطے سواریاں بنا لیتیاں، انہاں سواریاں نو اختیار کرے، سواریاں نو اختیار کر کے تیرے اسباب اختیار کر کے پہنچن دی کوشش کرے۔ اگوں اللہ دی ذات تے چھوڑ دے وے کہ میں اسباب اختیار کر چھوڑے ہن خیر خیریت نال مینوں منزل تک پہنچانا اے اللہ دا کام ہے، میرا توکل میرا بھروسہ اللہ دی ذات تے، اگر او نہ چاہے سارے اسباب میں اختیار کر کے نہ مینوں منزل تک نہیں پہنچا سکتا۔ یہ ہوندا ہے توکل۔ جس وقت دنیا دے اسباب موجود ہون اس وقت بھی اللہ دی ذات تے توکل رکھنا ہے کہ آخری نتیجہ اسے دے حوالے ہے کہ وہ جیری جگہ تے سارے اسباب ختم ہو ونجن، جیری جگہ تے سارے راستے بند ہو ونجن، دنیا دے کوئی اسباب کم نہیں پیاں دے، اتھے تاں بطریق اولا اللہ دی ذات تے توکل رکھنا ہے۔ پریشانی آ گئی ہے انسان نو اور کوئی بھی سبب اور ذریعہ کوئی نہیں اس پریشانی نو دور کرن دا، تو اس وقت تاں ہور زیادہ اللہ دی ذات تے توکل رکھنا ہے کہ اتنے ہور کوئی وسیلہ کوئی نہیں، اتنے میں کوئی بھی پریشانی تو نجات نہیں دے سکتا، نہ کوئی نبی پریشانی تو نجات دے سکتا ہے، نہ کوئی ولی دے سکتا ہے، نہ کوئی زندہ نہ کوئی مردہ، سارے اسباب ختم ہیں، صرف اور صرف اللہ دی ذات ہی میں پریشانی تو نجات دے سکتی ہے۔ جیلے اسباب ختم ہو جن اس وقت ہور زیادہ اللہ دی ذات تے توکل ہوئے۔ اور کتنی بد نصیبی ہے کہ اج دے دور دے اپنے آپ نو مسلمان اکھماؤن لے کتنے ہی لوگ ہیں کہ انہاں دا بھروسہ انہاں دا یقین اور توکل اللہ دی ذات تو ہٹ کے کہہ لے قبراں تے پہنچ ویندا ہے کہ اے قبر والا مینوں اولاد دے سی، کہہ لے کسی زندے تے پہنچ ویندا ہے کہ اے زندہ بڑا پہنچ ہویا ہے، اے میریاں ساریاں مشکلاں دور کر دے سی، اے فلانا پیر فقیر او بڑا پہنچ ہویا ہے، او میریاں پریشانیاں نو حل کر دے سی۔ اللہ دی ذات تے نہ تا چاہ سن کہ سانو اللہ دی ذات تے ایمان ہے، اللہ دی ذات تے یقین ہے، لیکن ہو سی کو نہ یقین، دل دے اندر جیرے یقین ہو سن، دل دے اندر جیرے توکل اور بھروسے ہو سن، او غیرہ تے کیتی کھلوتا ہو سی۔ اسباب موجود ہون تاں بھی اللہ دی ذات تے توکل، اور اسباب نہ ہون تاں بھی اللہ دی ذات تے توکل رکھنا ہے۔ اللہ پاک نے اپنے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو بھی توکل دا حکم دیتا، اور اللہ پاک نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فبما رحمت من اللہ لنت لہم۔ اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم، اے اللہ دی خصوصی مہربانی ہے جو اللہ پاک نے تو انہوں بڑا نرم مزاج بنایا ہے، تساں بڑے ہی مٹھے مزاج لے آؤ، بڑے ہی تساں نرم مزاج لے، بڑے ہی اچھے اخلاق لے آؤ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اتنا پیارا نبی علیہ السلام دا انداز، اتنا پیارا نبی علیہ السلام دا اخلاق کہ جیرا کوئی دشمن بھی نبی علیہ السلام دے سامنے آ ونیا او بھی نبی علیہ السلام دے اتے اپنا دل ہار ویندا آئی۔ اللہ پاک نے فرمایا اے میرے پیغمبر، اے اللہ دا تواڈے اتے کرم ہے، اللہ دی مہربانی ہے، فبما رحمت من اللہ لنت لہم، اے اللہ دی مہربانی ہے جو اللہ نے تانوں بڑا نرم مزاج بنایا۔ ولو کنت فظا غلیظ القلب، اگر تساں سخت مزاج ہوندے، اگر تہاڈا دل سخت ہوندا، اگر تہاڈے اندر ہر وقت غصے والی عادت ہوندی، لنفضوا من حولک، تو اج جڑے لوگ تہاڈے نال کٹھے ہو چکے ہیں، جڑے لوگ تہاڈے آس پاس بیٹھے ہیں، انہاں دے وچوں کوئی بھی تہاڈے نال نہ ہویا، سارے
سارے تواڈے تو دور ہو ونجنا، کیونکہ وہ لوگ بھی عرب دے لوگ ہیں، انہاں دے دلاں دے وچ بھی نیار، انہاں دے دلاں دے وچ بھی غصے بھرے ہوئے ہیں، انہاں دے مزاج دے وچ بھی سختیاں ہوندیاں، اور اللہ پاک دی خاص مہربانی آئی نبی علیہ السلام دے اوتے کہ عرب دے او لوگ جڑے انتہا درجے دے سخت مزاج، انتہا درجے دے غصے والے، او لوگ نبی علیہ السلام دے عاشق بن گئے، نبی علیہ السلام دے غلام بن گئے۔ اللہ پاک نے فرمایا اے میرے پیغمبر، کہ میں اللہ دی خاص مہربانی ہے، فاعفو عنہم، لہذا انہاں تو درگزر کرندے رہ کرو، انہاں دے کولو کوئی غلطی ہو ویندی ہے، کوئی کوتاہی ہو ویندی ہے تا سختی نہیں کرنی ہر وقت، بلکہ درگزر کرندے رہ کرو، واستغفر لہم، تے انہاں دے واسطے معافیاں بھی منگدے رہ کرو، کیونکہ تواڈے شاگردن تانوں چاہون والے ہیں، تواڈے نال محبت کرن والے ہیں، تواڈے نال اٹھدے باندھے ہیں، تواڈے کولو دین دیاں گلاں سکھدے ہیں، تے تواڈا حق بندا ہے کہ انہاں دے گناہاں دے واسطے تساں بھی معافیاں منگدے رہ کرو، انہاں دے گناہاں دی بخشش طلب کریندے رہ کرو۔ واستغفر لہم وشاورہم فی الامر، اور کوئی معاملہ ہوئے تو انہاں دے نال مشورہ بھی کیتا کرو، آپس دے مشورے دے نال گل بات نو طے کیتا کرو، یعنی اللہ تے توکل بھی رکھنا ہے، لیکن کوئی معاملہ ہوندا ہے پہلے اسباب نو اختیار کرنا ہے، جیڑے دنیا دے اسباب اللہ پاک نے تواڈے واسطے اختیار کر دیتے ہیں، تواڈے واسطے بنا دیتے ہیں، انہاں اسباب نو اختیار کرنا ہے، آپس دے وچ مشورہ کرنا ہے۔ فَإِذَا عَزَمْتَ، اور مشورہ کرن تو بعد جس وقت تواڈا دل ایک گل دے اوتے مطمئن ہو ونجے، تواڈے دل دے اندر ایک گل پکی ہو ونجے کہ ہن اس طریقے نو اختیار کرنا ہے، اس کام نو اختیار کرنا ہے، مشورہ ہو گیا، مشورے تو بعد ایک گل طے ہو گئی ہے، فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ، تو اللہ دی ذات دے اوتے تساں توکل رکھنا ہے کہ اساں اے اللہ اساں اسباب اختیار کر چھوڑے، اساں اپنے طور تے جتنا کچھ کر سکدی اسے کر چھوڑے، نتیجہ تیرے حوالے، اساڈا توکل تیرے اوتے، اساڈا بھروسہ تیرے اوتے، اساڈی آس اور امید ہے اللہ تیرے اوتے۔ فتوکل علی اللہ، اللہ دی ذات دے اوتے توکل رکھنا ہے۔ ان اللہ یحب المتوکلین، جڑے لوگ اس اللہ دی ذات دے تے توکل رکھے نن، اللہ انہاں نوں اپنا محبوب بنا گھندا ہے، اللہ انہاں نوں اپنا پسندیدہ انسان بنا گھندا ہے، اللہ انہاں دے نال محبت کرن لگ ویندا ہے۔ تو کوئی بھی کام ہوئے، انسان آخر دنیا دے وچ رہندا ہے، مختلف کام انسان کرنے ہوندے ہیں، مختلف طریقے اور زندگی گزارنی ہے انسان نے، تو مختلف معاملات ہوندے ہیں، انہاں دے وچ انسان دنیا دے جڑے جائز اسباب ہیں انہاں نوں بھی اختیار کرے، اور نال ہی اللہ دی ذات دے اوتے بھروسہ ہوئے کہ انہاں اسباب نوں تا میں اختیار کر چھوڑا، ہن اس دا نتیجہ اللہ دے حوالے ہے، او اللہ اس نوں توڑ چڑے سی، اور اللہ ہی میرے اس معاملے نوں خیر خیریت نال سر انجام دے سی۔ اور توکل اور بھروسہ اللہ دی ذات دے اوتے، چاہے جتنی پریشانی ہوئے، جتنی تکلیف ہوئے، جتنے اوکھے حالات ہون، انسان بالکل بے بس کھلوتا ہوئے، وقت بھی دل دے وچ انسان دے کمزوری نہیں آونی چاہیے، اللہ دی ذات تو کہیں حالت دے وچ بھی توکل اٹھیونا نہیں چاہیے۔ صحابہ کرام دی زندگی سارے سامنے ہے، اللہ پاک نے صحابہ کرام دا ایک واقعہ اسی 4 سپارے سورہ آل عمران دے وچ ذکر فرمایا ہے کہ دیکھو صحابہ کرام دا اللہ دی ذات تے کتنا زیادہ توکل اور بھروسہ ہے۔ غزوہ احد دا دہاڑا، صحابہ کرام دی جنگ پئی ہوندی ہے کافراں دے نال، 3000 دا لشکر سامنے کافراں دا، اور صحابہ کرام 700 دی تعداد، کافراں دے کول ہر قسم دا اسلحہ موجود، اور صحابہ کرام دے کول کہندے کول اسلحہ ہے اور کہندے کول نہیں۔ اس وقت بھی صحابہ کرام دا توکل اور بھروسہ اللہ دی ذات دے اوتے ہے کہ اے دنیا دے اسباب، دنیا دا اسلحہ اس سارے کام نہیں آونا، اساں جتنا طاقت دے مطابق
اسباب نو اختیار کر سکدے اسے اساں او کیتا ہے، لیکن توکل اور بھروسہ صرف اللہ دی ذات دے اوتے، اسے اسانوں آخر تک اساڈے نال امداد کرنی ہے۔ چنانچہ غزوہ احد دے وچ مسلماناں نے جنگ کیتی، حملہ کیتا اور کافراں دے 70 سردار مارے گئے۔ 70 بندے جڑے انہاں دے چوٹی دے سردار سمجھے ویندے ہیں، اپنے علاقہ دے اپنیاں قوماں دے وڈیرے سمجھے ویندے ہیں، 70 بندے انہاں دے مارے گئے، 70 بندے انہاں دے قید ہو گئے اور بہت سارا سامان چھوڑ کے تے کافر مل گئے۔ صحابہ کرام اکٹھے ہو کے تے انہاں نے کافر جڑے قیدی بنے انہاں نو قید کرنا شروع کر دیتا، اور جڑا مال کافر چھوڑ گئے ہن مال غنیمت اس نو اکٹھا کرنا شروع کر دیتا۔ اتنے تک کافراں نو موقع ملا اور پہاڑی درہ آئی، وہ جڑا پہاڑ اس دی ایک سائڈ تے پہاڑی درہ، اس موقع تے اس جگہ تے صحابہ کرام دی ڈیوٹی آئی، تیر انداز لشکر انہاں دا تیر انداز دستہ بیٹھا ہویا آئی۔ کافراں دے لشکر نے اتوں حملہ کر دیتا، مسلماناں نو پتہ نہ چلا، اچانک حملہ ہویا، جڑے تیر انداز بیٹھے ہوئے ہن شہید ہو گئے۔ تلے مسلمان صحابہ کرام مال غنیمت اکٹھا پہ کرنے، کافر قیدیاں نو قید کرن تے لگے ہوئے ہیں۔ اچانک حملہ ہویا کافراں دا، اور اس اچانک حملے دے وچ تھوڑی دیر واسطے افراتفری پھیل گئی۔ ہر بندہ چونکہ انہاں اپنے ہتھیار تلے رکھ چھوڑے ہیں، مال ودے اکٹھا کرنے ہیں، اچانک حملہ ہویا، افراتفری پھیل گئی، اسلحہ چینا تک، اسلحہ جڑینا تک 70 صحابہ شہید ہو گئے۔ نبی علیہ السلام دے سکے چاچا حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ سید الشہداء، وہ بھی اس موقع تے شہید ہو گئے۔ انہاں دے نال مزید 70 صحابہ بھی شہید ہو گئے، اور کافر اپنے جیرے بندے انہاں دے قید ہو چکے ہیں انہاں نو چھڑا کے اور فوراً انہاں میدان جنگ تو فرار اختیار کیتا، میدان جنگ تو مل گئے، کیونکہ انہاں نو خطرہ ہے کہ اگر اساں تھوڑی دیر واسطے جنگ دے میدان دے اندر کھلونیاں تاں پاسا پلٹ ویسی۔ اگر مسلماناں نو، اگر صحابہ کرام نو ہتھیار چاہ کے ایک دفعہ کھلون دا موقع مل گیا تو وات اسانو ول کے ونجن دا موقع نہیں ملنا، فوراً اس جگہ تو بھجے، اپنے بندے چھڑا کے مال اپنا چاہ کے، اور ہمراہ الاسد دا مقام ہے اس مقام تے پہنچ گئے۔ ہمراہ الاسد دے مقام تے جیلے پہنچے، آپس دے اندر انہاں گفتگو کیتی، انہاں آکھا کہ اساں مکہ دے اندر واپس ویندے پئے ہاں، اساں جنگ ہر کے ویندے پئے ہاں یا جنگ جیت کے ویندے پئے ہاں؟ اگر اساں مکے دے لوگاں نو ونج کے آدے ہاں کہ اساں جنگ جیت کے آندے پئے ہاں، تے جیڑا جنگ جیت کے آندا ہے اس دے کول قیدی بھی ہوندے، سارے کول کوئی قیدی کونن، اساں کہیں مسلمان نو کہیں صحابی نو قید کر کے کونا گدی آندے، خالی ہاتھ پہ آنے ہاں۔ جیڑا جنگ جیت کے آندا ہے اس دے کول اپنے دشمن دا مال بھی ہوندا ہے، سارے کول مال بھی کونی، صحابہ کرام دے کول کوئی شے کھاس کے بھی نہ آن سکے، نہ سارے کول قیدی ہیں، نہ سارے کول مال ہے، الٹا اساں 70 اپنے سردار قتل کرا کے پیانے ہاں، اور انہاں پوچھنا ہے تساں کتنے بندے قتل کیتے ہیں؟ اساں بھی صحابہ کرام دے 70 بندیاں نو قتل کر کے آندے پیاں، لیکن او 70 بندے عام مسلمان ہن، اور اساں 70 سردار مروا کے آندے پیاں۔ اساں مسلماناں دے وچوں صرف ایک سردار حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نو اساں شہید کر کے آندے پیاں، انہاں دا ایک سردار تے اساں اپنے 70 سردار قتل کرا کے آندے پیاں۔ ہر لحاظ نال اساڈا پاسا تلے ہے، اساں جیت کے نہ پے آندے، اپنی قوم نو اساں کنجے دساں کہ اساں جنگ جیت کے آندے پیاں؟ چنانچہ او دوبارہ واپس وینیاں، مسلمان زخمی ہو چکے ہیں، دوبارہ انہاں تے حملہ کرنیاں، اور حملہ کر کے تے اپنا بدلہ گھنیاں، انہاں دے بندے قید بھی کر چھڑساں، انہاں دے ہور مزید بندہ نو شہید بھی کر چھڑساں، مال بھی اکٹھا ہوئے سی۔ انہاں بندہ نے اتوں نے تیاری کی تھی،
اور لشکر نو تیار کر کے وہ 3000 دا لشکر کافراں دا دوبارہ نویں سرے تیاری کر کے تے حملہ کرن واسطے روانہ ہوندے پین، حملہ کرن واسطے تیاری بنے پین، دوبارہ واپس ویندیاں احد دے مقام تے۔ اللہ پاک نے اس موقع کا ذکر فرمایا کہ جس وقت انہاں کافراں نے دوبارہ حملے دی تیاری کی تھی اور صحابہ کرام نو اور نبی علیہ الصلوۃ والسلام نو پتہ چلا کہ صحابہ کرام اور نبی علیہ الصلوۃ والسلام انہاں دی اس وقت کی حالت ہے، انہوں نے اللہ دی ذات تے کیسا توکل اور بھروسہ کیتا۔ اللہ پاک نے اسے چوتھے سپارے دے وچ دا ذکر فرمایا۔ اللہ پاک نے فرمایا الذین استجابوا للہ وللرسول، الذین استجابوا للہ والرسول من بعد ما اصابهم القرح، وہ لوگ جنہاں نو زخم پہنچ چکے ہیں، انہاں دا سارا وجود زخمی ہو چکائی، جنگ دے اندر کہندے ہاتھ زخمی ہو چکن، کہندے پیر زخمی ہو چکن، کہندیاں لتاں زخمی ہیں، کہندہ چہرہ زخمی آئی تے کہندہ سر زخمی آئی، خود نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بھی چہرہ مبارک زخمی ہو گیا آئی۔ کتنے ہی صحابہ کرامن، کوئی صحابی زخمہ تو بچہ یا کوئی نہیں، ہر صحابی نو زخم لگی ہوئیں، شدید قسم دے زخمین، اور اس زخمی حالت دے وچے انہوں نے پتہ لگ دے کہ کافر دوبارہ حملہ کرن واسطے آندے پین۔ الذین استجابوا للہ والرسول، انہوں نے پتہ چلا انہاں اپنے زخمہ دی پرواہ نہیں کیتی، اللہ دی گل دے ہوتے، اللہ دے نبی دے فرمان دے ہوتے انہاں فوراً لبیک آکھا کہ اللہ دا حکم آ گیا ہے کہ اساں جہاد کرنے، کافر دوبارہ حملہ کرن واسطے آندے پین، اللہ دے نبی دا حکم آ گیا ہے کہ دوبارہ حملہ کرن واسطے کافر آندے پین، لہذا تیاری کرو۔ چنانچہ اللہ دا حکم آ گیا ہے، اللہ دے نبی دا حکم آ گیا ہے، جتنے بھی سارے زخم ہون پہ اسانو کوئی پرواہ نہیں اپنے زخماں دی، اساں اللہ اور اس دے نبی دی گل دے تے لبیک آکھنی ہے، فوراً تیار ہو وینن، فوراً اس مقام تے اپنے زخم بھول وینن اور دوبارہ تیاری کر کے تے روانہ ہو وینن کافراں دے خلاف لڑائی کرن واسطے۔ اللہ پاک نے فرمایا للذین احسنوا منہم واتقوا اجر عظیم، جیرے لوگاں نے نیکی کی تھی اور تقوی اختیار کیتا، انہاں لوگاں دے واسطے بڑا اجر تیار ہو چکا ہے کہ انہاں لوگاں نے اس مقام تے بھی نیکی دا راستہ نہیں چھوڑا کہ زخمی ہو چکے ہیں تا کوئی پرواہ نہیں، وقت بھی اللہ دی راہ دے وچ جہاد کرنا نہیں چھوڑنا، زخمی ہو چکے ہیں تا بھی کوئی پرواہ نہیں، اللہ دا حکم آ گیا ہے، اللہ دے نبی دا حکم آ گیا ہے اور اساں اللہ اور اس دے نبی دے حکم تو منہ نہیں پھیرنا۔ الذین قال لهم الناس، انہوں لوگاں نے آ کے تے دسا ان الناس قد جمعوا لکم، کہ لوگ دوبارہ جمع ہو کے تواڈے خلاف آندے پین، کافراں دا لشکر دوبارہ جمع ہو کے تے وقت تواڈے خلاف لڑائی کرن واسطے آندا پیا ہے، فخشوہم، لہذا ڈر ونجو کیونکہ بڑی تعداد دے وچ کافر پیانن، تساں زخمی بھی ہو، تواڈے اندر طاقت نہیں رہی لڑائی کرن دی، اور کافر زیادہ تعداد دے وچ ہیں، 3000 دا لشکر دوبارہ آندے پین تواڈے خلاف لڑائی کرن واسطے، لہذا ڈر ونجو، اپنے آپ نو بچا گنو، اپنے بچاؤ دا سامان کر گنو اور آسے پاسے ہو ونجو، تاکہ تساں جس وقت کافراں دے سامنے ویسو تساں پہلے تو ہی زخمی ہو، لڑائی کرن دی تواڈے اندر طاقت نہیں ہونی۔ اس موقع تے بھی انہاں صحابہ دا ایمان کمزور نہیں ہویا، انہاں صحابہ نے بزدلی نہیں دکھائی، انہاں صحابہ نے کمزوری نہیں دکھائی۔ آج کل کئی جاہل قسم دے لوگ ہیں جڑے آدن او جی اس فلانے موقع تے صحابہ بزدل ہو گئے ہیں، صحابہ نے جنگ تو منہ پھیر گدائی، صحابہ مال لٹن دے وچ لگ گئے ہیں، یہ انہاں دی جہالت دی ایک علامت ہے کہ اللہ دے نبی دے صحابہ دے بارے اللہ دا قرآن آخدا ہے زخمی ہو چکے ہیں، سارا وجود انہاں دا زخمی ہو چکا ہے۔ اس موقع تے بھی انہوں نے آکھا گیا کہ کافر آندے پین جنگ کرن واسطے، ڈر ونجو، اپنے آپ نو بچا گنو۔
ایسا موقع ہوئے وڈے تو وڈا بہادر بھی ہوئے نا تو وہ بھی اپنی جان بچیں دے کہ ہوں میں زخمی ہاں، بہادری اپنی جگہ تے لیکن میں زخمی ہاں تے میں لڑائی نہیں کر سکنی، مارا ویساں وڈے تو وڈا بہادر بھی ہوئے اپنی جان بچیں دے، کیونکہ حالت اسی طرح دی ہوندی ہے، زخمی ہو چکا ہے انسان، جلے لڑائی دی طاقت ہی نہیں تو کیڑی بہادری دکھی ویسی۔ لیکن صحابہ کرام ایسے بندے نن، دنیا دے سارے بہادر اکٹھے ہو ونجن کسی ایک صحابی دی بہادری دا مقابلہ نہیں ہو سکتا۔ انہاں دا کامل یقین اور توکل اللہ دی ذات دے اتے آئی۔ اس وقت پتہ چلا کہ دوبارہ کافر آندے پین تورے خلاف لڑائی کرن واسطے، الذین قال لهم الناس، جس وقت لوگاں نے انہوں نے دسا کہ دوبارہ لوگ آندے پین، کافر آندے پین تورے خلاف لڑائی کرن واسطے، ان الناس قد جمعوا لکم فخشوہم، لہذا بچ ونجو، ڈر ونجو اور اپنے آپ نو بچا گنو، فزادہم ایمانا، انہاں تک جس وقت گل پہنچی، صحابہ کرام نو جس وقت خبر پہنچی، بزدل نہیں پوئے، الٹا انہاں دے ایمان دے وچ اضافہ ہویا، الٹا انہاں دے ایمان دے وچ وعدہ آیا، الٹا مزید انہاں دا ایمان ودا کہ ہون تا ہور زیادہ سانو بہادری دکھاؤن دا موقع مل سی۔ پہلے جس وقت اساں بہادری نہ دکھا سکے، پہلے جلے اساں اتنی جنگ نہ کر سکے، ہون تا مزید اسانو موقع پہ ملدا ہے، ہون مزید اسانو موقع پہ ملدا ہے کافراں دے نال لڑائی کرن دا، اساں مزید لڑائی کرساں، مزید انہاں دے کافر مرساں، اساں مزید اللہ دی راہ دے اندر جہاد کر گنساں، فزادہم ایمانا، انہاں دا ایمان ہور زیادہ ود گیا، انہاں دا ایمان ہور زیادہ ہو گیا، وقالو حسبنا اللہ، اور انہاں صحابہ نے اس وقت آکھا حسبنا اللہ، اسانو اللہ کافی ہے، ونعم الوکیل، اور اللہ سب تو بہترین کارساز ہے، اساڑے واسطے ایک اللہ کافی۔ صحابہ کرام دا ایمان، صحابہ کرام دا یقین اور صحابہ کرام دا عقیدہ کہ سارے مشکلاں، ساریاں تکلیفاں دے وچے، سارے مشکل حالات دے وچے صرف اور صرف ایک اللہ دی ذات دے اتے توکل رکھنا ہے، صرف اللہ دی ذات ہی کام آندی ہے، اللہ دی ذات ہی مشکلاں نو دور کریں دیے۔ اللہ دے نبی صحابہ کرام دے اندر موجود ہیں، لیکن کسی صحابی نے بھی انہیں نہیں آکھا جو مینو میرا نبی کافی ہے، میرا نبی مینو مشکل تو بچا گن سی، اساڑا نبی اساڑے نالے، اسا مشکل تو بچ بساں، اساڑا نبی اساڑے نالے، اسانو کوئی تکلیف نہیں آونی، اساڑا نبی اسانو تکلیفاں تو بچا گن سی، اساڑا نبی اساڑیاں مشکلاں دور کر گن سی، اساڑا اپنے نبی تے یقین اور توکل نہیں، بلکہ جتنے بھی مشکل حالات ان صحابہ کرام نے عقیدہ دسا کہ نبی علیہ السلام دا دسو یا اے نظریہ، نبی علیہ السلام دا سکھایا یا عقیدہ کہ حالات کس قسم دے بھی ہو ونجن، حسبنا اللہ، اسانو صرف اور صرف اللہ کافی، اساڑا یقین، اساڑا توکل اور بھروسہ صرف اور صرف اللہ دی ذات دے اتے، ونعم الوکیل، اور اللہ سانو کافی ہے، اللہ ساڑا سب تو بہترین کارساز ہے، کسی قسم دے حالات بھی ہو ونجن او اللہ ہی سانو مشکلہ تو نجات دے ہونا لا۔ اے انہاں صحابہ دا ایمان ہے، اے انہاں دا عقیدہ، انہاں دا نظریہ ہے۔ آج سارے مسلمان کیا دن کوئی تکلیف ہوئے تو یا رسول اللہ مدد، اللہ دا نبی ساری مدد کرے سی، یا فلانا پیر مدد، سارا فلانا پیر ساری مدد کرے سی۔ حالانکہ صحابہ کرام نے اسانو عقیدہ دسا، اور صحابہ کرام دا عقیدہ انہاں اپنے کولو نہیں بنایا، صحابہ کرام نو ہر گل دسی آئی تا اللہ دے نبی نے دسی آئی، صحابہ کرام دی تربیت فرمائی نبی علیہ السلام نے، اور نبی علیہ السلام نے بھی اپنے کولو تربیت نہیں فرمائی، اللہ دے حکم نال، اللہ دی وحی دے نال ہر حکم آندا آئی۔ اللہ دا اور اللہ دے نبی دا سکھایا ہویا عقیدہ، نبی علیہ السلام دے صحابہ دا سکھ ہویا عقیدہ، انہاں سانو اے عقیدہ دسا کہ ہر قسم دی تکلیف
ہر قسم کی مشکل دے وچ ساڈا توکل اور بھروسہ صرف اور صرف اللہ دی ذات تے ہوئے کہ اللہ ہی تکلیفاں دور کر سکتا ہے، اللہ ہی مشکلاں تو سانو نجات دے سکتا ہے۔ باویں ہور اللہ تو علاوہ کتنے ہی عظیم ہستیاں ہون، کتنی ہی بڑے کتنی شان والیاں ہستیاں ہون، لیکن تکلیفاں تو نجات نہیں دے سکدیاں، مشکلاں دور نہیں کر سکدیاں۔ مشکل کشا حاجت روا صرف اور صرف ایک اللہ ہے۔ یہ ایک مومن بندے دا یقین ہونا چاہیے، مومن بندے دا کامل توکل ہونا چاہیے اللہ دی ذات دے اتے۔ اللہ پاک نے سورہ انفال دے وچ اسی چیز کا ذکر فرمایا، 9واں سپارہ سورہ انفال، اللہ پاک نے فرمایا انما المؤمنون الذین، بے شک پکی گل ہے، انما المؤمنون الذین، مومن بندے او ہوندے اذا ذکر اللہ وجلت قلوبہم۔ اللہ پاک نے اس مقام تے مومنہ دیاں کچھ نشانیاں دسیاں کہ مومن بندے دیاں نشانیاں کیڑیاں ہوندیاں، مومن بندے دیاں خوبیاں کیڑیاں ہوندیاں۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، جس وقت اللہ دا ذکر کیتا ویندا ہے، اللہ دا نام چایا ویندا ہے، اللہ دے حکم دسائے ویندے، وجلت قلوبہم، تو انہاں دے دل ڈر ویندے، دل انہاں دے کم ویندے، انہاں دے دل نرم ہو ویندے۔ اللہ دا جیلے حکم آونے وقت مومن بندہ اپنی بغاوت دے اتے قائم نہیں رہندا، اپنی ضد دے اتے قائم نہیں رہندا، بلکہ جیلے اللہ دا حکم آونے، اللہ دا حکم ذکر کر دیتا ونجے تو مومن بندہ فوراً ہی اپنے دل دے وچوں ہر قسم دی ضد نو کڈ دیندا ہے اور فوراً ہی اللہ دے حکم نو من گھندا ہے۔ وجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتہ زادتہم ایمانا، اور جس وقت انہاں دے سامنے اللہ دیاں ایتاں پڑھیاں ونجن، اللہ دے قرآن دیاں ایتاں تلاوت کیتیاں ونجن، اللہ دا قرآن پڑھ پڑھ کے سنایا ونجے، زادتہم ایمانا، تجرے مومن بندے ہوندے انہاں دی نشانی اے ہوندی ہے کہ انہاں دا ایمان زیادہ ہو ویندا ہے، انہاں دا ایمان ود ویندا ہے۔ مومن بندہ اللہ دے قرآن نو سن کے، اللہ دے قرآن دیاں ایتاں نو سن کے تے ود اپنی ضد تے قائم نہیں رہندا، بلکہ جلے اللہ دا قرآن سن گدا، اللہ دے قرآن دیاں ایتاں سن گدیاں فوراً من گھندا ہے، اگر غلطی تے ہوئے اپنی غلطی نو چھوڑ دیندا ہے، اگر غلط نظریہ رکھی ودا ہوئے تو فوراً غلط نظریے نو چھوڑ دیندا ہے، غلط سوچ رکھی ودا ہوئے تو غلط سوچ نو چھوڑ دیندا ہے، اور اللہ دی آیت دے مطابق، اللہ دے قرآن دے مطابق اپنا عمل بنا گھندا ہے، اللہ دے قرآن دے مطابق اپنا عقیدہ بنا گھندا ہے۔ اور اللہ پاک نے فرمایا وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، مومن بندے دی ہی کہ اے بھی نشانی ہوندی ہے کہ اللہ دی ذات دے تے بھروسہ رکھیں، اللہ دی ذات دے تے انہاں دا توکل ہوندا ہے، انہاں دی آس تے امید صرف اور صرف اللہ دی ذات تے ہوندی ہے۔ کسی قسم دے بھی حالات آ ونجن، کتنی ہی پریشانیاں آ ونجن، انہاں دا دل نہیں گھبراندا، کیونکہ انہاں دے دل دے وچ اے یقین ہوندا ہے کامل درجے دا کہ پریشانیاں کتنی ہی آ ونجن، پریشانیاں دور کرن والا اللہ موجود ہے۔ جتنی ہی مصیبتاں آ ونجن، جتنی وڈیاں مصیبتاں تے پریشانیاں آ ونجن، اللہ دی ذات ہر شے تو وڈی ہے، او اللہ میریاں پریشانیاں دور کر دے سی، او اللہ میرے تو تکلیفاں دور کر دے سی۔ اے مومن بندے دی نشانی کہ اس دا اپنے رب دے اتے توکل اور بھروسہ ہوندا ہے، اللہ دی ذات نو چھوڑ کے کہیں ہور دے اتے اپنا توکل اور بھروسہ نہیں رکھیندا، نہ کسی قبر دے اتے، نہ کسی پتھر دے اتے، نہ کسی درخت دے اتے، اس دا توکل اور بھروسہ صرف اور صرف ایک اللہ دی ذات دے اتے ہوندا ہے۔ تے صحابہ کرام انہاں دا توکل اللہ پاک نے دسا کہ زخمی ہن، زخماں نال چور ہن، اس وقت بھی پتہ لگتا ہے کہ کافر حملہ کرنا دے پین، فوراً تیار ہوئے جہاد کرن واسطے۔ کیوں؟ کیونکہ انہاں دا توکل اور بھروسہ اللہ دی ذات دے ہوتی ہے کہ اساں بے شک کمزور کھلوتے ہیں، زخمی کھلوتے ہیں،
جنگ کرن دی ظاہری طور تے کوئی ساری پوزیشن کوئی نہیں، لیکن اللہ سارے نال ہے، وہ سانو کہیں ٹائم بھی لگا نہیں چھڑیندا، وہ اللہ سارے نال ہے، وہ ساری امداد کرے سی۔ اور اس موقع تے صحابہ کرام نے فرمایا حسبنا اللہ و نعم الوکیل، اللہ سانو کافی ہے، بہترین کارساز ہے۔ حدیث پاک اندر آندا ہے یہ کلمہ حضرت ابراہیم علیہ السلام نے یہ کلمہ پڑھا ہے جس وقت ابراہیم علیہ السلام نو اگ دے وچ پھینکا گیا۔ ابراہیم علیہ السلام نے اپنی قوم نو توحید دی دعوت دیتی، قوم دے لوگاں نہ مننا، حکومت بھی مخالف ہو گئی، بادشاہ نے حکم دے دیتا اگ بلائی ونجے، اگ پال کے اور اس دے وچ ابراہیم علیہ السلام نو زندہ پھینک دیو۔ اس وقت ابراہیم علیہ السلام دی زبان تے بھی یہ کلمہ ہے حسبی اللہ و نعم الوکیل، میرا اللہ مینوں کافی ہے، بہترین کارساز ہے، جلے اللہ میرے نال ہے، مینوں ہور کہیں دی پریشانی کوئی نہیں، کسی قسم دے حالات آ ونجن کوئی پریشانی کوئی نہیں، کیونکہ اللہ دی ذات تے میرا کامل درجے دا یقین اور بھروسہ ہے۔ اور حدیث پاک اندر آندا ہے کہ یہ کلمے نبی علیہ السلام نے بھی فرمائے ہن، جس وقت نبی علیہ السلام نو پتہ چلا زخمی حالت دے اندر ہن غزوہ احد دے موقع تے، اور پتہ چلا کہ دوبارہ کافر آندے پین حملہ کرن واسطے، نبی علیہ السلام نے بھی یہ کلمے ارشاد فرمایا ہن حسبنا اللہ و نعم الوکیل۔ اور جلے صحابہ کرام نو پتہ چلا کہ کافر دوبارہ حملہ کرنا دے پین، صحابہ کرام دی زبان تو بھی یہ کلمے جاری ہوئے حسبنا اللہ و نعم الوکیل، اللہ سارے واسطے کافی ہے، اسانو کہیں ہور دی ضرورت نہیں، جتنے بھی زخمی ہو وہاں پہ اللہ کافی اور بہترین کارساز ہے۔ چنانچہ اللہ تے انہاں توکل کیتا، اللہ دی ذات تے کامل یقین رکھا، اس دا اللہ نے دنیا دے وچ فائدہ اے دیتا کہ اتو کافر جیرے تیاری کر کے تے دوبارہ صحابہ کرام دے خلاف لڑائی کرن واسطے آندے پے ہن، جیلے انہاں تک اطلاع پہنچی بھئی صحابہ کرام زخمی ہن تے وقت بھی آندے پین تورے نال لڑائی کرن واسطے، انہاں دے دل دے وچ ایسا ڈر بیٹھا، فوراً اتو ملے اور مکہ نہیں بھج گئے کہ اساں لڑ دے نا، اگر دوبارہ لڑائی ہو گئی تو اساں کہ تھیں بات مارے نہ وینا۔ اللہ نے انہاں دے دل دے وچ ڈر بلہا دیتا۔ جیڑا بندہ اللہ دی ذات دے تے اپنا توکل رکھیندا ہے، وقت اللہ بھی اس نو پریشانیاں دے وچ مشکلاں دے وچ اکیلا نہیں چھڑیندا، اس نو پریشانیاں تو نجات دے رہندا ہے، تکلیفاں تو نجات دے رہندا ہے۔ تے دعا کرو اللہ تعالیٰ سانو بھی اپنی ذات دے تے کامل یقین اور توکل رکھن دی توفیق عطا فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔